محمد وعلى آل سیدنا مولانا محمد۔ رب العالمین ساری اس حاضری قبول فرما، مولا کریم بیماراں نو شفا عطا فرما، سارے عمرے نفلی فرضی عبادات نو قبول فرما، روزیاں نو قبول فرما، مولا کریم ساریاں افطاریاں قبول فرما، نماز تراویح دی ادائیگی نو قبول فرما، سارے گناہاں دی بخشش و مغفرت فرما، کل بروز قیامت اپنے محبوب دی شفاعت مستحق فرمانا، جنت الفردوس وچ محبوب دا پڑوس نصیب فرمانا۔ رب العالمین جنہ جنہ نے بھی دعاواں واسطے سانو کیا سب دیاں حاجات اور دعاواں نو پورا فرما، سب دیاں مشکلاں آسان فرما، سب دی دکھاں نو سکھاں میں تبدیل فرما، مرضاں نو شفاواں میں تبدیل فرما۔ مولا تیرے مقدس اور بابرکت مقام مسجد قبلتین وچ اسی حاضر ہیں، جتنے ہاتھ اٹھے ہوئے نے مولا کریم اپنے حبیب دے صدقے ساڈے اٹھے ہاتھاں نو اپنی پاک بارگاہ قبول فرما، جو سوالات اور جو دعاواں ساڈیاں زبان تے ہیں وہ بھی پوریاں فرما، اور جو ساڈے دلاں وچ ہیں وہ بھی ساڈیاں دعاواں نو پورا فرما، ساڈی ایمان دی حفاظت فرما، ساڈے ہر عمل نو اپنے حبیب دے صدقے قبول فرما۔ اللہم رب اغفر وارحم وانت خیر الراحمین، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔